الحمد لله رب العالمين والعاقبة والصلاة والسلام على والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما كي الصلاة والسلام عليك يا رسول الله سکون دل نو پنج تن دی سنا کر کے ملدا اے سکون دل نو پنج تن دی سنا کر کے پنج تن نے رجا چھڑیا ہر چیز عطا کر کے جنہاں نوں یہ عقیدہ ہے کہ پنج تن پاک دے صدقے کرم ہوندا ہے او بندے میرے نال رل کے پڑھن تے سبحان اللہ آکھن دوجے بھائی سن لین اللہ انہاں نوں ہدایت تے برکت دے وے ملتا ہے سکون دل نو پنج تن دی سنا کر کے پنج تن نے رجا چھڑیا ہر چیز عطا کر کے بن پوچھیا فرشتے بھی دروازہ نہیں لنگدے حسنین دی امی دے پردے دا حیا کر کے
حسنین دی امی دے پردے دا حیا کر کے پنج تن دی غلامی وچ جیواں تے مراں مولا پنج تن دی غلامی وچ جیواں تے مراں مولا ہر روز میں سو جانا بس اے ہو دعا کر کے ہر روز میں سو جانا بس اے ہو دعا کر کے کیونکہ پنج تن نے رجا چھڈیا ہر چیز عطا کر کے بیلیو اور سنگیو جیڑے سنگی بھی بیٹھے ہو اے محفل میں کون کرا رہے اظہر ارشد سرفراز تے شباز اے سنگی محفل پاک کروا رہے ہیں اللہ تعالیٰ انہوں برکت اور خیر نصیب کرے جیڑا بندہ بھی چنگی گل کردا ہے چنگی گل سندا ہے جیڑا او دا انتظام کردا ہے وہ کرما والا ہے اللہ ان اجر دے تے خیر ماشاءاللہ تسی تشریف لے آئے ہو بیٹھے ہو میں اپنی گفتگو دا آغاز کیتا ہے پنج تن پاک دی شان تو کیونکہ میرا یہ ایمان ہے کہ جس بندے دے دل وچ پنج تن پاک دی محبت نہیں وہ بندہ مسلمان نہیں او دے اندر پورا ایمان نہیں جڑا پنج تن پاک دا غلام نہیں اے اگو جڑیاں مولویاں تو انگیماں سنائیاں نے نا ساریاں باؤ لڑائی دے فلانیاں منو دے فلانیاں نہ منو اسی درویش بندے ہاں ساڈے کول وینج دی گل کوئی نہ اسی ساریاں نوں منن والے ہاں بھائی سمجھ آئی اے مڑ باڑے علم والے بندے جڑے نوں آندن فلانے نوں ہی نہیں مننا فلانے نوں ہی نہیں مننا فلانے نوں ہی نہیں مننا تو فقیر یہ آندا ہے کہ 1400 سال پرانیاں گلاں پٹ کے ہون والے نہ لڑو 1400 سال پرانیاں گلاں پھد کے تے ہون والے نہ لڑو اپنے اخلاق سنوارو اپنے فرائض دی پہچان کر کے انہاں دی ادائیگی دا ذہن بناؤ آپ سیدھے ہو جو پیچھے ہونا سی اللہ قرآن فرماندے ہیں تلک امت قد خلت وہ لوگ گزر گئے لہا ما کسبت جو انہاں کام کیتے وہ انہاں کیتے وَلَكُمْ مَا كَسَبْتُمْ جو تسی کر دینو تو اڈے کام وَلَا تُسْأَلُونَ عَمَّا كَانُوا يَعْمَلُونَ اللہ فرماندے جو انہاں کیتا ہے انہاں دے کرن دا میں تیرے تے سوال نہیں کرنا تیرے تے میں تیرے ہاں کماں دا سوال کرنا ہے تو کی کیتا ہے منصب علی گل دی سمجھ لئیے جو پچھلے کی کر گئے نے وہ لنگ گئے لہا ما کسبت اللہ فرماندے جو انہاں کام کیتے ہیں انہاں دے آئے میں انہاں دے کماں دا تیرے تو سوال کوئی نہیں کرنا میں تیرے کماں دا تیرے تو سوال کرنا ہے تو اپنی گل کر عزیزو 1400 سال پرانیاں گلاں سن کے آپس وچ لڑیا نہ
پیار نال رویا کرو، جیڑا جتھے کھلوتا ہے وہ کھلوتا رہے۔ اسی سمجھنے ہیں جتھے اسی کھلوتے ہیں اسی حق تے کھلوتے ہیں، جے ساڈے نال آنا ہے سچ بسم اللہ، جے نہیں آنا ہو جانے تو دا کم جانے۔ لڑو مت، محبتاں نال تے پیار نال۔ اگے آ سنگی کول عباس کول میں فرسی عباس تے میں اتھے بھی یہی پیا تقریر کردا، اب نماز 5 گانا پڑھ دے نہیں، جمعہ پڑھ دے نہیں، تے ہن جیسی گلاں بہ کے بڑیاں کر چھڑنے ہیں۔ بھائی میاں جس بندے نیک عمل کرنے نے او دے عملاں دا او دے تو سوال ہونا ہے۔ میں یہ گل آنا، بندہ نیت ستھری کر لے نا تے وہ ذہن بنا لے میں حق ڈھونڈنا ہے تے حق لکیا ہوندا ہی کوئی نہیں، حق لب جاتا ہے۔ میں تو حق دیاں کچھ نشانیاں دس چھڑنا، انہاں نال حق دی سیان کرے۔ سب تو پہلی نشانی میرے نبی پاک نے حق دیے دسی ہے، الحق مرن، کوڑا ہوندا ہے حق، کوڑا ہوندا ہے تے جھوٹ میٹھا ہوندا ہے۔ میں تو انا کھانا دوزخی جانا ہے، تسی تواڈے عمل دوزخیاں والے تے تساں میرے نال لڑنا ہے، تسی آکھنا بھائی اس تے منہ دا ذائقہ ہی بجا چھڑے تے جے میں تو انا کھانا وا تساں 2 باری نبی نبی تے 2 باری علی علی تے کرو تے تسی جنتو پر آگا جنت تو بھی اگاں لگ جانا ہے، تسی آکھنا بھائی مولوی چنگا ہے، حالانکہ دبیا کوڑ ہے۔ یہ گل ہے بجے کوئی جھوٹ بولے تو وہ میٹھا لگتا ہے، جے کوئی سچ بولے تو وہ گارے چ بھی بندہ ہوئے تو نہیں چنگا لگتا سارے نے۔ اس دی زبان نہیں بند ہوندی، اس دی زبان کیوں نہیں بند؟ وہ گل سچی کر بند۔ حق دی تاثیر ہے وہ کوڑا ہوتا ہے، انجوں دا فائدہ میٹھیاں تو باڑا ہے۔ پیر سید وارث شاہ فرمایا بھائی کوڑا منہ مصبر کر دی تے دین اباک ریڑاں، مصبر کوڑی ہوندی ہے تے ریڑاں جڑیاں نو اباک دیندیاں کوڑیاں ہوندیاں، پر جے بھائیا منہ ہیٹھاں لے جان تے موڑوں بندے دے اندر درداں نہیں ران دیندیاں، یہ ہونا فائدہ ہے۔ سو حق کڑوا تھا لگدا ہے، پر جے بندہ او دے اتے چل پوے تے اللہ کریم اپنے محبوب دا صدقہ توفیق بخشے تے مڑ بندہ راہ سیدھے تے ہو جاندا ہے، اس بندے دی آخرت سمر جانا۔ ایک اے حق دی گل ہے بحق کڑوا ہوتا ہے، دوجی حق دی نشانی ہے کہ میرے نبی پاک نے فرمایا ہے الحق مع علی، حق علی دے نال والعلی مع الحق، تے علی حق دے نال۔ اور نبی پاک نے مولا علی نے دعا دیتی سی اللہم ادر الحق معاہو حیث دارا، یا اللہ جدے علی ہو جائے ادھے حق کر دے، جدے علی ہوئے ادھے۔ لہذا حق دی پہلی نشانی ہے وہ کوڑا ہوندہ ہے، تے دوجی بڑی نشانی ہے کہ حق جتھے مرشد علی ہونگے اتھے حق ہوئے دا۔ علی پاک کدی بھی باطل دے نال ہو سکدے، علی پاک باطل دے نال ہو سکدے نہیں، حق مولا علی دے نال ہے۔ سو ہن میں تے اس جگہ تے تھانوں بھی آنا بتوسی بھی کھلو تے میں تے کہ کھلوتا ہاں، بجیڑے علی نال نے میں انہاں نے بھی حق مننا ہے، جنہ دے نال علی ہے میں انہاں نے بھی حق مننا ہے، جیڑا علی دے نال نہیں میں ان حق نہیں مان سکتا، وہ بھاویں جڈا بڑا بندہ ہو۔ اے سجنوں کا حق مولا علی دے نال، جتھے مرشد علی نے اتھے سمجھ لیا کرو ایتھے حق، سمجھ آ گئی؟ حق مرشد علی دے نال۔ تو علی معیار حق ہے، علی معیار، میں ایک مثال اور دینی ہے، مہربانی کرے آئے نو سمجھے آئے۔
جلے مسجد دی نہیں رکھنی ہوئے ایتھو کعبہ دستا کوئی نہیں رکھنی ہوندی ہے سیدھی کعبہ ایتھو سان دستا ہے لیکن ساڈا دین یہ آندا ہے پر تیری مسجد دا جڑا ہے نا محراب وہ کعبے نے سیدھا ہونا چاہیے لب ہن دستا تے ہے نا اسی تے مڑ کیویں رکھیے او دے واسطے ایک پرزا ہے او سدن کتب نما وہ آندے نے این دار سوئی جتھے سیدھی ہو جائے اوتھے نہیں دار وہ ایدے ہوئے جس لئے تساں کوئے تے درنا ہے اس منصفی کر کے اوتھے کھلونا ہے جتھے قبلہ بنتا ہے اچھا کون مڑ کریا ہے کتب نما ہے جیڑا دستا ہے بکاب آئی دے ہے ان دریائے سوئی آگئی ہے اتھے سیدھی ہن جے کوئی میرے تو اڈے ہی چوئی بندہ آکھے بساٹی چینج دوئیں دی بانڈ نہیں بندی تھوڑا جا کعب آئی دے کر لو انج ہو سکتا ہے بس ساٹی بانڈ نہیں پی بندی تھوڑی جی آج نو ان کر دے تو سا موڑ آج کیتا تو سوئی بوئیں گے موڑو دھی آ جائے ہن پھر کی ہونا ہے بھائی اپنے کوٹھے ڈنگے کرنے نہیں تے کر لا اپنی کتر ونجینیاں تے بجا لا کعبے ال سیدھیاں اوتھے ہونی جتھے ہونے کھلار دئی اوتھے کھلو اپنی مرضی چھڑ دے یہ جو منصف ہے ہن اپنی چھڑ دے جتھے ہونے سوئی ہوندی ہے اوتھے نہیں دار جو کو بندہ کہ نہیں میرا تے دل تھوڑی جی انج ہو جاندی نا تیا اینا دا مرلہ وچ آ جاندا تے ساڈا ہی دو بچ جاندا تے مڑ کام سیدھا نا تے مڑ انج کیتے ہیں بھائی جی تسی اس کعبہ شریف دی صحیح سمت دا اندازہ نہیں کر سکتے کیونکہ تسی ان چھڑ دیتا ہے ان جن منصف منیا ہے میرے واسطے جی میں مسجد دی کعبے ال نی سیدھی کرنا او پرزا کتب نما ہے نا جڑا راہنمائی کرتا ہے بھائی اتھے رکھنی ہے اے میں اللہ تے دے رسول نو ملن واسطے میرے نزدیک دین حق دی سمجھ واسطے پانچ تن پاک انج نے جویں کتب نما راہ دسدا ہے انج پاک پانچ تن پاک انج راہ دسدا ہن اساں جو پانچ تن پاک نو اپنا راہ پر مان لیا ہے پانچ تن پاک ہے انہاں نو ویکھ کے تے اللہ والا راہ سیدھا کر لیا پانچ تن پاک سیدھے راہ دی سیاڑ ہے توجہ ہے پانچ تن پاک سیدھے راہ دی سیاڑ نے میں فرقہ واریت والی تقریر نہیں کرتا تواڈے کول میں ایتھے ہن بھی کیتی ہے بس پیچھے ایتھے بھی مبدا دے پورے بیان کردا رہا میرا یہ مشن نہیں میں تن گالاں کڈاں تے آکھاں اٹھ جاؤ تے بھج جاؤ میرا مشن ہے بندیاں صحیح پانچ تن پاک دی تعلیمات کو روشناس کرنا پانچ تن پاک آ جائے توجہ ہے کہ پانچ تن پاک نو بندیاں آجے کوئی نہیں سمجھیا میرا یہ مننا ہے اجے بندیاں پانچ تن پاک دی سمجھ نہیں آئی روز لگے رہن دن تقریراں محفلاں کرائن تے مجلس اجے پانچ تن پاک نو نہیں سمجھ وہ کون نے وہ ہین کی جدو بندیاں پانچ تن پاک دی سمجھ آ گئی وہ دعا روڑے موک جانے پانچ تن پاک انج نے جی میں کتب نمائے دین دا جدو تساں انہاں نو ویکھنا ہے جتھے انہاں صحت کرنی ہے وہ دعاگاں پیچھا نہ ہو نال کھلو جاؤ سمجھ آ گئی سیانے بندے ہو میری گل تے غور کریں جدو رسول اللہ جنگ لڑی ہے رسول اللہ بدر دے میدان تے جنگ لڑی 70 کافر قتل کیتے 70 قیدی پھد کے گھر لے آئے جڑے آئے لڑن آئے انہوں 17 پھد لیا نے پیسے لین تو بغیر چھڑیا نہیں نے ہن سنت ہے کہ جدو کسے کافر نہ لڑو یا قتل کر دیو تے جے پھڑی جائے تے پیسے لین تو بغیر نہ چھڑو نہیں تے انہوں غلام بنا لو انہوں نے اپنا غلام بنا لو
بدر دی جنگ ہوئی تھی ایویں ہویا، احد وچ ہوئی تے ایویں ہویا، خندق وچ ہوئی تے ایویں ہویا، فتح مکہ ہوئی تے ایویں ہویا۔ جڑے پڑھیندے گئے وہ غلام بندے گئے، رسول اللہ کسے نے چھڑ دینا، کسے نے آزاد کر دینا، کسے نے سزا دینی، قتل ہوندے رہے۔ جدو اما عائشہ صدیقہ تے مولا علی سرکار دے مقابلے وچ تریجی پارٹی جنگ کروائی، مولا علی سرکار انہاں نال لڑے نے، انہاں نے سزا دیتی نہیں، انہاں دے برا جڑے محمد بن ابو بکر ہے وہ مولا علی دے کمانڈر ہے، انہاں نے فرمایا نے تیری بہن لگ دی ہے تے ساڈی ماں لگ دی ہے، انہاں نے توڑ چھڑ گیا اور انہاں دے ادب تے احترام وچ خرابی نہ کریا ہے۔ جدو حق دا نشان جو علی نے منیا ہے تے علی انہاں نے برا نہیں آندا تے میں علی دے پیچھے کھلو کے مڑ وچوں اگا نکل کے انہاں نے برا کیوں آندا؟ یا کوئی معیدہ لال یہ ثابت کردا کہ مولا علی نے انہاں تے تبرہ کیتا ہے، مولا علی نے انہاں تو اظہار نفرت کیتا ہے، مولا علی نے انہاں نے سزا دیتی، انہاں جو جنگ کیتی ہے تے انہاں نے پھڑ لیا نے تے سزا نہیں دینی۔ سنت رسول علی چھڑ سکتے ہیں؟ علی سنت رسول تے عمل کی کیتا ہے کہ قرآن آکھے مومنہ دیاں ماما نے میریاں بیویاں، نبی پاک نے فرمایا وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، نبی دیاں بیویاں مومنہ دیاں ماما نے، لہذا علی پاک دے ناڑا مولا علی نے بھی انہوں دا احترام رکھے، ایسی بھی احترام رکھے۔ بیلیو آجڑے تسی بندے سدے ہو نا لڑائن آستے، مولوی ساتھ لے تے فلانے ساتھ لے باگاں ہوئی تے سن لڑائی پا جاؤ، نہ لڑیا کرو تے نہ لڑائی آڑیاں بندیاں سدیا کرو، محبت کریا کرو تے محبت آڑیاں بندیاں سدیا کرو جڑے تو انکو راہ حق دی گل دس۔ قرآن آکھے علی تو اٹا مولا ہے، نبی پاک فرمایا علی تو اٹا مولا ہے۔ پترو قرآن آکھیا ہے نبی دیاں بیویاں توڑیاں ماما نے، نبی پاک فرمایا ہے توڑیاں ماما نے، مولا دے بھی نوکر بن کے رہو تے ماما دے بھی ادب بانے بن کے رہو۔ اے آپس وچ کی ہو جے مسئلے نہ کریا کرو، محبت تے پیار نال گل نو سمجھ لیا کرو۔ او بندہ آل سنت و جماعت ہو ہی نہیں سکدا جدے دل وچ نبی پاک دی اولاد دا پیار نہ ہو۔ سنو میرا عقیدہ کی ہے، میں تو نہ بنا عقیدہ سنا ماں، میرا ایمان اور عقیدہ ہے وے جندہ پنج تن نال پیار نہیں، او دے کلمے دا اعتبار نہیں۔ کلمے بڑے پیا، نمازاں بڑے پیا، داڑھی رکھے پیا، جدا پائیں تن پاک نال پیار نہیں، نہ ہو دی داڑھی دا، نہ ہو دی نماز دا، نہ ہو دی قرآن دی تلاوت دا فائدہ ہے۔ یہ ڈینیاں ہی ان نفع دینیاں چیزاں جدے دل وچ حضور دی آل دا پیار۔ الحمدللہ جندہ پنج تن نال پیار نہیں، او دے کلمے دا اعتبار نہیں۔ لکھ نفل نمازاں پڑھ بھاویں، لکھاں لمے سجدے کر بھاویں، یہ تو آل نبی دا دشمن ہے، تیرا بیڑا ہونا پار نہیں۔ بیلیو کدی رسول اللہ دی آل تو اگے نہ لگیا ہے، حضور دی آل دے پیچھے رہا جے مگر ٹریا جو نہ اگے نہ لگیا ہے، حضور دی آل دی، حضور دی آل دے پتر پیچھے روے۔ یہ آل رسول دے پیچھے رہو گے تو رب ذوالجلال تواڈے بیڑے پار کر دے گا۔ میں تو بڑی سمجھ دی ونڈ نال گل پیا دس بھئی ابو لہب دے بارے جان دے۔ ابو لہب حضور دا چچا سی، نبی پاک دا کی لگتا، حضور دا والد، حضور دے والد گرامی تے ابو لہب
اے دوویں سکے بھرا ہے، ماں ہی چومی تے پیو ہی چومی. سمجھ آ گئی؟ خونے چ تے مڑ فرق کوئی نہیں، اکو ٹبر دینا ہے. بولے نہ کسے ڈرایا تھا نہیں میرے تے کھلے ڈولے گل کرتے رہو. میں تو کچھ بھی نہیں آکھنا، میں تے بالکل سادہ جا تواڈے ورگا بندہ. اب میرے نال گل بولتے تولتے رہو، سونیاں گلاں کردیاں سواد باڑا آندا ہے. تسی کھول ڈول کے میرے نال گل کرتے رہو، میں بالکل پیار نال گل کرنا تواڈے نال. تواڈے اوتے تقریر سٹنی کوئی نہیں آئی، تواڈے اگے رکھنی. اوتے تقریر سٹنے دا کی فائدہ؟ میں جو گٹے چیٹا پاد کر کے تواڈے واسطے آیا نہیں تے میں کیڑی لوڑ آئی؟ میں کیڑا اعتماد دا سودا کرنا؟ ہاں باجی تواڈے پیار تے یقین کرو آ گئے. میں عرض پیا کرنا با رسول اللہ دے والد عبداللہ تے ابو لہب ایک پیو دی اولاد. اللہ قرآن نے فرمایا تبت یدا ابی لہب و تب. اے ابو لہب دوزخ دا بالن ہے. ابو لہب دوزخ دا جو نبی پاک سرکار دا چاچا لگدا تے دوزخ وچ کیوں گیا؟ ایکو گل ہے نبی پاک نو منیا نہ اپنی کوڑیاں ہتھاں تو دوزخ وچ گیا. مڑ چنگے ٹبر وچ جمنا تے کمال نہ ہویا. یہ چنگے ٹبر وچ جمنا کمال آ تے مڑ جنت جانا چاہیے. رسول اللہ دا چاچا جو اے دا مطلب ہے ٹبراں نال گل نہیں بننی، مدینے والےاں دی نوکری نال گل بننی ہے. سلمان فارسی، اے فارس ہے. توجہ ہے، فارس ہزاراں میل دور مدینہ شریف تو ہزاراں میل دور ملک ہی اور نے ویچ کے ہی اگا ملک اتھے حضرت سلمان ایک جگیردار دے گھر پیدا ہوئے. جگیردار گھرانے وسط امیر گھر تھی. اپنے والد دی کلی اولاد سلمان فارسی. والد انہاں دے جڑے او اگ دی پوجا کردے آ. اگ انہاں چھوڑ نو بھی اسے کام تے لا لیا تو بھی اسے دے لا. بندے انج ہوندے جویں ابے نے ویندے نویں ہو جاندے. تحقیق بندہ کردا ہی کوئی نہیں بھاگ کڑے پاس. او اگ دی پوجا کردے آئے. باپ انہاں نے بھی لا دیتا بھئی اسے کام تے لگو لگ پے. اگ باردیاں رانی تے کول بیٹھیاں رہنا تے اونوں پوجدیاں رہنا تے مندیاں رہنا. مڑ آکھیاں تے بندے ہوئے رنج ہو گئے. ہن کسے نہ کہ باہر ویلے باڑی رکھنا ہے لوڑ جو کوئی نہیں تے کی تو آندے چپ کر علی دا مچ مول. میں سی آنے ٹھیک ہے جی باڑی رکھ ساڈی کیڑی لڑائی ہے ڈاڈیاں دا ستی بھی سو. تے میں ہن یہ گل براواں کیویں دساں؟ با مولا علی سرکار نو نہ سردی لگدی آئی تے نہ گرمی لگدی آئی. ایک دن گرمیاں جا موٹا کپڑا پایا تو کسے پوچھا با سرکار آ موٹا کپڑا پایا؟ فرمایا میرے نبی نے من دعا دیتی ہے نہ من گرمی لگدی ہے نہ من سردی لگدی ہے. تو ہن جنہاں سردی لگدی کوئی نہیں انہاں آگے اوتے کیا بانا. لیکن بیلیاں نہ کہ باہر ویلے باڑی رکھ دیو یہ سنت کی نہ اور نہ بندیاں دی تو اندر مولوی کوڑا آیا تے پرا ہو جائے. ہسی آنے صحیح ہے جی بادشاہ تسی ہن کرے کتھے پڑے ہو. ہاں جی ایویں تواڈے نال بھی لڑائی پائیے لیکن دست بستار دے مولا علی قرآن اگے رکھ کے باندھے ہے. مولا علی اگے اگ بال کے نہ باندھے. ہن جے کوئی انج آکھے تو نہ لڑنا چاہیے یا اس گل دی ڈھوڈ کرنی چاہیے. علی اگے قرآن ہوندا رکاب دے ایک پاسے پیر دھر کے تے شروع کر دے تے دوسرے پاسے جاندے انصارا پڑھ چھڑ دے علی تے قرآن پڑھ دے. یا کوئی مائی دا لال علی دی نماز قضا وکھائے اسی کدی پڑھی نہیں مڑ ساڈا علی نال پتہ نہیں جوڑ کیویں بنیا کھڑا. علی پاک تے ایک بھی قضا نہیں کی. علی دے پتر امام حسن نے 5 حج کیتے پیدل. مولا علی سرکار دے دوے پتر مولا حسین نے سجدے وچ سر کٹایا ہے تے نیزے تے قرآن پڑھیا ہے. اسی دوویں کام کدی نہیں کیتے تے مڑا نے اسی ملنگ بھی انہاں دے. بھائی جی میرے نال ناراض نہ ہوئے انہاں نے ملنگاں وچ عادتاں ہونیاں چاہیے.
توجہ ہے کہ کوئی نہیں؟ مہربانی ہے تہاڈی تے محبت والے ہو سن لیندے ہو ساڈی گل بھی تے سمجھانے دی کوشش بھی کرنا تے سمجھ بھی لیندے ہو اللہ راضی ہوے وہ گھر وچ اگ بالدیاں رانی تے کول بیٹھیا رہنا وہ اگ دے پجاری ہے ہر وقت دھوئیں تے رہنا دل وچ خیال کی آیا بھئی ان اسی بالنے آئے مڑ ساڈا رب کیویں جن اسی جیڑا ہونے ساڈا محتاج ہے جے اسی نہ باڑیے تے بجھ جانا اے مڑ اگ ساڈا رب کیویں ہو سکدی تے مڑ اتنا اسی پیار کرنے باہر ویلے تے کہ اج کیتی رکھنے تے جو مڑ ہاتھ اگاں کریے تے مڑ ساڑ دی بھی پھر یہ ساڈا رب نہیں ہو سکتی لیکن انہاں والد صاحب گھروں باہر نہ نکلن دیندے ایک دے والد صاحب بیمار ہو گئے کسی وجہ تو انہاں آکھیا اج جگیر تے پھیرا مارے اس لئے حضرت سلمان جوان ہو گیا ہے باہر نکلے جگہ عیسائیاں دا ایک گرجا ویکھیا او دے وچ داخل ہوئے تے انہاں اللہ دی عبادت کردیاں عیسائیاں نوں ویکھیا تے لگا وا ساڈے نالوں آ ول انہاں دے کول بیٹھ کے او سکھن پڑھن لگ پئے تے انہاں پوچھو نے بھی تہاڈا مرکز کیتے انہاں آکھیا ساڈا مرکز ہے شام شام ملک ساڈا مرکز ہے عیسائیت دا اوتھے ساڈے وڈے رہندے انہاں آکھیا تے جدوں کوئی اتھوں جان لگے میں دسیا ہے میں اوتھے جا اس گل دا انہاں دے والد نوں پتہ لگا تے اس پیراں تو سنگل مار کے بن چھڈیا بھئی یہ آندا میں اوتھے جانا ایسا نہیں جاندا انہاں سنگل مار کے حضرت سلمان نوں بن چھڈیا عیسائیاں کسی طریقے نال انہاں نے سنیا دتا آج راتی قافلہ جانا حضرت سلمان جڑے نے او مل گیا سائیں دے منظور ہو گیا انہاں وہ بیڑی وڈ لئی قافلے دے نال رلے تے ملک شام ٹر اوتھے گئے تے وہ جڑا ساریاں تو وڈا پادری او دے نال رہن انہوں نے ویکھیا جڑے نال رہن لگ پے انہوں نے ویکھیا بے اے اعلان کرتا ہے تے پیسہ ڈھیر اکٹھا کرتا ہے اگوں وہ گھر گھڑیاں دبی جاندا ہے بندیاں نے کوئی نہیں دیندا نہ لیندا ہے یہ بندہ کوڑا ہے وہ دل اندے تو اچاٹ ہو گیا آخر وہ بندہ مر گیا حضرت سلمان دی عمر بہت لمبی ہوئی 450 سال عمر لکھی وہ فوت ہو گیا پچھو جڑا بنیا وہ بندہ ٹھیک سی جڑا اندھی تھان تے مڑ پادری بنیا وہ دی خدمت کی تھی انہیں پیر گھٹتے رہے منیندے رہے جدو وہ مرن لگا تے انہیں تو کچھ دن میں مہین دس حق دا راہ اصل ہے کہ اس کیا تسی ایتھے نہ رہو ایتھو ٹر جاؤ ایک ملک ہے شہر ہے علاقہ ہے وہ دا نام ہے موسل اتھے ٹر جاؤ حضرت سلمان اپنی کہانی خود بیان کی تھی فرماندے میں اتھے ٹر گیا اتھے جڑا انہاں دسیا اس بندے دی خدمت وچ رہیا جدوں او مرن لگا تے او سا کیا میں انہاں آکھیا میں کو گل سچی دسی اس کیا ہے جے سچی پوچھنی آ تے ایک شہر ہے او دا نام ہے نسیبین اتھے اس نا دا بندہ ہے اتھے سلمان فرماندے میں ٹردا ٹردا اتھے ٹر گیا میں حق دس اس بندے کو میں ران لگ پیا وہ خدمت کی نوکری کی جدو وہ راضی ہو گیا میں انہاں کہ میں حق دا راہ دا اس کیا ہے جے راہ پوچھ نہیں نہ حق دا تے ایس وقت دنیا دے اتے ایک بندہ ہے جڑا ساڑھے عیسائیاں دا ساریاں تو وڈا عالم ہے وہ اموریہ شہر ہے جرہن دا اتھے ٹر سلمان فرماندے میں اتھو بسترہ چاہیا تھا میں اموریہ ٹر اتھے جا کے ان ڈوڑیا تو دی خدمت کرن لگ گیا بڑا نیک اور سہلے بندہ سی بڑا اللہ دا بندہ تھی میں دی خدمت تابعداری کرتا رہا بیمار ہو گیا جدو مرن لگا تے میں انہوں آکھیا بھائیا تو تے دنیا تو چلنا ہے میں کوئی راہ حق دے دی سے آن دسی فرماندے نے اس بندے میں دسیا بجے حق دا راہ ڈھونڈنی تے ملکی عرب دا شہر دا نام ہونا ہے یسرب کچے مکان اور سن تے کھجوران دے رکھ ہو سن اتھے ایک ہستی آن آلی وقت ہو گیا انہاں دے آن دا انہاں نو تسی صدقہ دیو گے تے وہ نہ کھان
ہدیہ دیو گے تے وہ کھا لین گے تے انہاں دے دو موڑیاں دے درمیان نبوت دی مور لگی ہونی ہے جڑا کبوتری دا انڈا ہوندا ہے ایڈی اوتھے ٹر جا تیری آ جڑی دوڑ دھوپے مک جاسی فرماندے میں باہر نکلیا میں ڈھوڈاں کو بندہ مینوں عرب جان والا لبے مین مڑ عرب نال ہن پیار آ اوتھے سائیں آون والے عزیزاں دی وقار فرماندے نے میں عرب شریف نو ڈھونڈن لگ پیا دل وچ پیار آوے تے آقا دیس عرب دیے ٹھنڈیے وائے تے کدی شاد کری دل میرا لے پیغام وصل دایا تے ہوئے دل دا دور ہریرا ہر دم تانگ جنہ دی سانو تے کدی میں اول پاور پھیرا خوش وسے او نگری آزم جتھے یار نے لایا ڈیرا فرمادن میں ایک قافلہ میں ملیا انہاں کیا بیسی جانا ہے فرمادن میرے کو جو کو جا میں سارا انہاں نچا دیتا مال بکریاں بیٹنا میریاں تسی لے لو میں توڑ ایک باری عرب لے چاہتا فرماندے نو مینو عرب لئی آئے جدوں آئے نا اس ویلے مکے دے نال ایک جگہ ہونی ہوندا اے نا سوکے اوکاز اوتھے منڈی لگدی آئی انہاں من اپنا غلام بنا کے اوتھے منڈی وچ ویچ چھڈیا قافلے فرماندے او جندے میں خریدیا او جدوں میں بن کے ٹریا تے فرماندے میں دل وچ بڑا پریشان ہویا وہ کتھوں یار نو ڈھونڈن لگا تے ڈھونڈ دیاں کیڑا ویڑا ہو گیا ہے تے یار دے دیدار پیچھے ہن ایس رنگ وچ بھی آونا پے پر جویں یار نو منظور ہے فرماندے میں ٹردا آیا او یہودی جس میں خریدیا سی او بنو قریظہ دا سی بنو قریظہ دا پنڈ مدینے شریف دے نال ہے ہن مدینے وچ ہی آ گیا فرماندے جدوں میں اوتھے آیا نا تے میں آکھیا با قیدی تے ہو گیا پر لگدا ہے آ یار دے پنڈ گیا قیدی تے ہو گیا پر لگدا ہے آ یار دے پنڈ گیا کلیاں بھی کچیاں نے تے کھجوراں بھی اونچیاں نے فرماندے میں ران لگ پیا چلو مڑ کدی یار دا دیدار ہو سی اج بندیاں تو پوچھاں واکھن کوئی نہیں ایتھے دا بندہ ہی کوئی نہیں فرماندے نے ایک دن میں کھجور دے روک تے چڑھیا آیا کھجوراں پہ لاواں او اتلی ٹانی تے فرماندے نے میں دوروں ویکھیا ایک قافلہ آ رہا ہے تے عرب دیاں کڑیاں چھتاں تے چڑھیاں ہیں مدینے دیاں تے او دے آن دے گاؤن پیاں اللہ اکبر کبیرہ کڑیاں پڑھ رہی نے آ گیا سونا کملی دی جھنڈ مار کے جندیاں راواں بڑے ویکھ دے رہے گئے ماڑے آدھا پرونا ہے سادہ نبی اچھیاں شانہ والے ویکھ دے رہے گئے آ گیا
ماشاءاللہ توجہ ہے بھائی. اللہ آپ کو برکت عطا فرمائے, اللہ آپ کو خیر عطا فرمائے. اور دو جانوں پڑھیا جیڑا مولا علی والا پڑھنا وہ بھی پڑھ, علی پاک والا پڑھ. ہاں سبحان اللہ سبحان اللہ. اے کڑیا تیرا علی والا ٹوکن چھاڑ رہا ہے, تو کھتے جو جنت ال بجیا جاتا ہے, جنت ال ہو جائے گا جدے دل چ علی پاک دا پیار ہو. اے کڑیا تیرا علی والا ٹوکن چھاڑ رہا ہے, پیچھے ہو جا. یہ گل ٹھیک توجہ ہے کہ کوئی نہ. اللہ اکبر کبیرہ. فرماندے نے حضور سرکار دی آمد دا پتہ لگیا تو فرماندے نے میں گیا پر کچھ کھجوراں نال لئی, میں اگے جا کے رکھیاں. حضور فرمایا اے کیے؟ فرماندے نے میں عرض کیتی جی اے صدقہ ہے. حضور نے فرمایا اسی صدقہ نہیں کھاندے لے جاؤ. فرماندے نے میں آکھیا پہلی نشانی تو پوری ہو گئی. پھر میں گھر آ گیا, دوجے دن مڑ میں کھجوراں دے لیاں تے لے گیا. تے حضور فرمایا کیے؟ میں کہ جی اے ہدیہ ہے, تحفہ ہے. سرکار نے قبول کر لیا تے صحابہ نے فرمایا تسی بھی کھا لو. فرماندے نے دوجی نشانی بھی پوری ہو گئی. ہن تیجی نشانی یہ سی کہ رسول اللہ دے موڈیاں وچ مہر نبوت دی جے اوتے محمد رسول اللہ لکھیا ہے. ہن او میں کیویں ویکھاں سائیاں تے اوتے چادر لئی سی. آپ فرماندے نے میں ہولی ہولی کدی سرکار دے پیچھے انج جاواں کدی انج جاواں. نبی ہوندے ہی نہیں جڑا دل دے حال نہ جانے. سرکار نے اپنی قمیض اٹھائی, فرمایا سلمان ویکھ لے نشانیاں پوریاں ہو گئی ہیں. عزیزہ ندی وقارا فرمانے میں پیچھے ہویا, اپنی کنڈ اپنی سینہ حضور دی پشت نال چلایا. سرکار دی مہر نبوت نو چومیا. سرکار نے کوڑ بہا کے فرمایا پڑھ لا الہ الہ عزیزان من سنو اور یاد کر لو. سرکار کلمہ پڑھایا, صحابی بن گئے, لیکن نوکرو اس یہودی دے آئے. کدی گھر جان تے کدی مدینے جان, جان تے آن ویکھ یہودیت ہے کی گل ہے. اج کل تو مدینے بڑا جانا ہے, اج کل تو پنڈ بڑا جانا ہے. خیر تے آئی فرمان لگے میں کلمہ پڑھ لیا ہے. انہیں کیا قیدہ پڑھیا ہی؟ فرمایا میں اللہ دے نبی دا کلمہ پڑھ لیا ہے. ہن میں تیرا غلام نہیں, میں انہاں دا غلام. سلطان بہو رحمت اللہ علیہ فرماتے ہیں الفی اللہ چمبے دی بوٹی من وچ مرشد لائی. نفی اسبات دا پانی ملیا تے ہر رکے ہارے جائی. اندر بوٹی شور مچایا تے جاں بھلا تے آئی. جیو مرشدی کامل باؤ تے جے بوٹی. سجنا اے بوٹی مرشد کامل ہی لا سکتا ہے. مرشد کامل ہوندا ہے جڑا دل وچ من وچ عشق دی بوٹی لا.
سنیا جے اس آخیا جی تیرے نبی نے ایڈا تیرے نال پیار ہے تین بھی تے انہاں نال تیرے پیسے بھرن تے اوتھے ہی رہیا کر سرکار کو آ کے کیتی سائیں وہ انج فرماندا ہے حضور فرمایا جا وہ ناک تیری مول تے کرے سلمان آئے تے فرمایا سائیں فرماندے مول کر اس نے کہا مول ہو گیا کی 300 کھجوراں لا جلے پک گئیاں کھجوراں اتے اس لئے تین چھٹی ہے نال 40 اوکیا چاندی دے سونا دے حضرت سلمان حضور کو آئے تھے کیتی سرکار انہیں تے مولی وہ کر چھٹیا جیڑا بریندہ بھی کئی سال لگ جانے ان کھجوراں لاواں دے مڑ وڈیاں ہون دیاں مڑ دیاں دے سرکار ہے تو بڑا لمبا سرکار فرمایا تو گھبرائیدا کیوں ہے تو جا کھیت تیار کر کل اساں کھجوراں لینا ہونا اللہ اکبر میرے حضور آئے سلمان نے کھیت تیار کی تھی اپنے ہاتھاں نال حضور گڑیاں وچ کھجوراں کٹ دے گئے میری سرکار فرمایا سلمان اللہ دے حوالے حضور مدینے ٹر گئے یہودی وگیا انہیں گٹکاں وچوں ساریاں کٹ کے جیب وچ پا لیاں ہو سکیا ہن کیویں اگڑیاں نے حضرت سلمان آگے کیتی سونیا بڑا فراڈی یہودی انہیں کم کیتا ہے ابو بکر صدیق فرماندے نے سلمان ٹر جا تو اجے میرے نبی نو نہیں جاندا سائیں لا آئے نے اگن گیاں بھی کھجوراں لگن گیاں بھی کھجوراں پکن دیاں بھی فرماندے نے جدو حضور دا دسیا ویڑا آیا آپے اگ بھی پئیاں تے لگ کے پک بھی گئی اتو میری سرکار آئے فرمایا لیا سلمان کھجوراں تروڑ سلمان کھجوراں تروڑ کے لیا نہیں فرمایا یہودی ناک چیک کرے اس چیک کیتا جاندہ ہے وہ تے بڑیاں مٹھیاں نے بیچ ہکڑ کوئی نہیں تے سائیاں آکھیا جڑیاں ہکڑ نالو گنو ہوندی انہاں بیچ جڑیاں بغیر گٹکا تو اگن گیاں انہاں بیچ تے گٹکا نہیں نہ ہونی میں قربان جاواں سونا بھی سائیاں گن کے دیتا تے سلمان نو نال لے گئے ابوساں بھی عید آ گئی حضور عید پڑی بندیاں بھی عید پڑی گل اور توڑ چڑھ گئی ہے جتھے لے ہونی آئی ابو لہب نبی دے گھر پیدا ہویا ہے حضور دے دادے جے گھر جو پیدا جو ہے پھر نبی دا بھی تو ہی گھر ہے لیکن ابو لہب دوزخ دا بالن ہے اے او کتھے جمع ہے کتھے پیدا ہویا جیدہ نا حضرت سلمان ہے ٹردے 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 حضور کو آ گئے عید پڑھ کے حضور گھر گئے تو مسجد چرون دی آواز آئی حضور پھر واپس آ فرمایا سبے کیا کھجور دے تنے نال ڈھون لا کے حضرت سلمان فارسی رون پہ حضور فرمایا سلمان کیوں روئے ہیں عرض کیتی سرکار عید پڑھ کے باقی لوگ گھرن ٹر گئے تو میں گھر ہی آ گئے میرا گھر ہوندا تو میں بھی جاندا سائیاں باندھ اٹھا لیا گھر لے گئے فرمایا عائشہ میرے گھر فرشتے بھی پردے تو بغیر نہیں ہوندے پر آج تو بعد سلمان نو پردے دی میں چھٹی دے چھٹی ہے تو پردے دی لوڑ نہیں میں نہ اپنا اہل بیت بنا لیا میں رمض کی تو سمجھائیے رمض بجے نہ مننے تے چاچا دوزخ جائے من لے تے اٹھے دور والے نو اہل بیت بنا لیندے نے حضور دی نوکری کرو بیڑے پار ہو جاندے نے گل دی سمجھ آئی کہ نہ جس حضور دی نوکری کر لینی ہے بھائیہ او دی قوم برادری کیڑی ہے جڑی دا بھی ہویا سائیاں بیڑا پار کر اللہ تعالیٰ میرے اور آپ سب تے راضی ہوئے انہاں سنگیاں تے اللہ پاک راضی ہوئے انہاں نے تبلیغ دی کوشش کیتی ہے میں بھی حاضر ہویا آپ سب دی خدمت میں بھی یہی فقیر عرض کرتا ہے کہ سجنوں نماز پڑھیا کرو جمعہ پڑھیا کرو کنے بندے جمعہ پڑھ دے ہو جرا ہاتھ کھڑے کرے آئے یہ ہاتھ تے سارے چال ہیں میں کہڑا تو نمرے دا ٹکٹ دینا ہے جڑے پڑھ دیو انہاں تو پیا پوچھنا بابا جی تسی جمعہ پڑھ دیو جمعہ سبحان اللہ اور کوئی بندہ تسی کتھے پڑھ دیو لوگ ایتھے جمعہ پڑھیندا ہے ماشاءاللہ بھائی دوجے جڑے تسی ہو تہاڈا کی پھر خیال ہے تہاڈے تے جمعہ کوئی نہیں فرض ہویا آئے دوجے بیلی ہو تو ان قرآن پاک تے اعتبار ہے جی آسنے آلے اللہ فرما دیں یا ایو الذین آمنوا
او بندے او جنہ کو ایمان ہے اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع، ایمان والے ہو جدو جمعے دی بانگ ہو جائے کام چھڑ دیتا کرو تے مسیح ال بھاج وگیا کرو. کی کریا کرو؟ اے میں اللہ یہ نہیں فرمایا ٹر پو، فرمایا فاسعوا الی ذکر اللہ، اللہ دے ذکر دی طرف دوڑ پو. فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانْتَشِرُوا فِي الْأَرْضِ، جدو نماز پڑھی جائے تے زمین تے پھیل جاؤ تے اللہ دا فضل ڈھونڈو. لیکن اللہ فرمایا کچھ بندے ایسے ہون گے اِذَا رَأُوا تِجَارَةً اَوْ لَهْوًا، انہاں کوئی کھیل لب گئی یا کوئی اور دلچسپی لب گئی، یا انہاں پانی لانا ہونا ہے، یا انہاں کماد لی جانا ہونا ہے، یا انہاں مجھان پٹھے پانے ہونے، نِنْفَضُّوا إِلَيْهَا، وہ اس پاسے ٹر جان گے وَتَرَكُوكَ قَائِمَاتِ، جمعہ چھڑ دیں. كُلْ مَا عِنْدَ اللَّهِ خَيْرٌ مِّنَ اللَّهْوِ وَمِنَ التِّجَارَةِ، اے جمعہ تواڈی تجارت تو بھی زیادہ چنگا جے تے تواڈے مال تو بھی زیادہ چنگا جے. واللہ خیر الرازقین، سورہ جمعہ دے اندر اللہ آخری آیت فرمایا بندیا تینوں کماتے روٹی نہیں دینی، روٹی تینوں میں دینی. بھائی نماز جمعہ ادا کریا، وہ بڑا بدبخت ہے جنہوں اللہ پاک نماز تو دور کر دیتا ہے. اپنے مقدر سنوارو، نماز پڑھیا کرو اور جمعہ پڑھیا کرو. الحمدللہ رب العالمین.